Be sure to subscribe to the Baba Ali Nizami YouTube channel. غوث پاک سرکار دی گل سنا دینا آنکھو سنا دیا غوث پاک دی انج دی گل سنا دا جد پیر میر علی شاہ گولوی دا ذکر آوے پیر میر علی شاہ گولوی رضی اللہ تعالیٰ نو قربان جاوا اے بھی غوث پاک دی اولاد ماں ولوں بھی غوث دا پتر پیو ولوں بھی غوث دا بیٹا حضور میرے علی شاہ گولوی رضی اللہ تعالیٰ نو آپ دے والد گرامی سید نظر دین شاہ صاحب رحمت اللہ علیہ اے وی جناب مادر داد ولی سن ہن جناب سکھاں دا دور پنجاب سارے دے سکھاں دی حکومت سکھاں دی ایک کڑی جناب سکھاں دی ایک عورت بدکارا ہاں جی اون حمل ہو گیا پیٹ ہو گیا اون نعوذ باللہ من ذالک سکھاں نال رل کے سیدزادے دے تہمت لا چھڈی کہن لگی جناب اینے جناب میرے نال ایسا کیتا ہے ہاں جی جدوں اے سنی گئی سید پیر مہر علی شاہ گولوی دے تہمت لگ گئی ہے خوص پاک دے پتر دے تو مت لگ گئی قربان جاواں سید زادے پریشان ہو گئے بھئی کی بن گیا راہ ہاں جی جڑا جناب سکھاں دا سردار سی انہیں آکھیا جڑا انہاں دا گدی نشین حضرت سید نظر دین شاہ صاحب دا مامو سید فضل دین شاہ صاحب رحمت اللہ علیہ اس ویلے گدی نشین سن کہن لگا گدی نشین ٹر کے میرے کول آوے سکھ کہن لگا سید میرے کول ٹر کے آوے معافی منگے گا میں معاف کر دیاں گا سید فضل دین نے آکھیا پتر نو لیرا لیرا کر دے مگر سید تیرے کول کدی نہیں آوے گا پتر نو لیرا لیرا کر دے مگر سید تیرے کول نہیں آن لگا سید دی توہین کافر دے بوئے تے ٹر جاوے گل پھبدی نہیں آئے قربان جاواں گل نہیں پھبدی قربان جاواں ہن جناب جدوں اے نے اپنے نانے دا بوہا نہیں چھڈیا سید نے راتی سید نظر دین شاہ صاحب خواب دے اندر ویکھدے نے پیران نے پیر دستگیر پیر یارویں والا آیا ہے آندا پتر گھبرائی نا جدوں تینوں اگ دے اُتے سارن واسطے لے جان سکھ تینوں اگ دے اندر ساڑن گے جدوں ساڑن واسطے لے جان پہلا پترا غسل کرنا ہی نویں کپڑے پا کے دو نفل پڑھنے نی تے اللہ دا نام لے کے تے اگ چلا جاوی پترا گھبرانا نہیں ہوں حضور پیر مہر علی شاہ دے والد دے گرامی سویرے اٹھے دے اپنے مامو جی قبلہ نو اے گل سنائی ہاں جی سکھاں نے جناب ہاں جی سکھاں دے کول سارے دوست کٹھے ہو کے مسلمان گئے انہاں آکھیا یار تہاڈی مہربانی چھڈ دیو اساں جنہاں آندے جے عورتاں نے آکھیا اساں اپنے سید زادے نو انج نہیں جوڑ دینا سانو بڑے ہی عزیز نے اپنی ٹماں لا کے سٹ دتیاں انہاں آکھیا سونے نال توڑ لو مگر سکھ پوتریا انہیں آکھیا نہیں اساں ضرور اینو اگے سالنا ہے اگے جنہ چر نہیں سالنا اساں انہاں چر جناب بدلہ نہیں لینا ہاں جی اپنا بدلہ نہیں سمجھنا ہاں جی قربان جاواں تے سید فضل دین شاہ صاحب سرکار جڑے گدی نشین تے مامو جی سن حضور قبلہ عالم مہر علی گولوی دے والد پاک دے آپ پریشانی دی حالت دے اندر حجرے دے اندر بیٹھ گئے تے رخ کر لیا بغداد والے رخ بغداد والے کر کے بیٹھ گیا ہے بغداد دے پیر دا پتر رخ بغداد والے کر کے بیٹھ گیا ہے ادھروں سید نظر دین شاہ صاحب نو سکھ لائے گئے ہاں جی چلے گئے انہاں آکھیا تیری آخری تمنا کی ہے آپ نے فرمایا میری آخری تمنا ہے وے مینوں غسل کرن دی اجازت دتی جاوے غسل کیتا نویں سو کپڑے بلائے بلا کے دو نکات نفل ادا کیتی نفل ادا کر کے تے جناب سرعام چیخا بڑے آئے چیخے دے اندر آپ جا کے لکڑاں دے اُتے بیٹھ گئے لکڑاں دے اُتے بیٹھے انہاں زمانے بھر دا تیل لا چھڈیا مگر اگ لکڑاں نوں پھڑدی نہیں اگ لکڑاں نوں نہیں پئی پھڑدی قلنا یا نار کونی بردا وسلام علی ابراہیم پاک دا جو حکم آ گیا ہے اگ اسارنا نہیں تیل بال بال کے تھک گئے تے سردار کہن لگا سکھاں دا رلدا میرے سپاہی رل گئے نے اندلا اے تاں کر کے بے ایمان پتہ نہیں پانی پہ پاوندے نے اوتے پہ تیل پاونا سی پانی پائی آوندے نے تاں کر کے اگ نہیں پی پھڑدی پڑھ لو تیل منگایا تے بنولے لے ہائے ہائے اج انہاں نو اساں ونےویں کہندے ونےویں لے کے نا تیل اوتے پایا آپ ہی اگ لائی اگ لا کے تے سید نظر دین شاہ صاحب
قبلہ دے والاں دے اتے جا کے چنگا کپڑیاں دے اتے تیل روڑ دیتا تے نال وڑیویں رکھ دیتے تے تینوں پتا ہے ہن وڑیویں نوں آگے انج پھڑ دیئے جیویں پٹرول نوں پھڑے اگ جدوں چارے پاسے پھڑیا اے سیدیاں زلفاں ہلارے پیاں لیندیاں نے اگ نہیں پئی ساڑ دی ساری اگ بجھ گئی کیونکہ اُدھر سید فضل دین شاہ بغداد والے منہ کر کے پیاگ دے سین سن فریاد اوے پیرا دے پیرا تے میں آنکھ سنا کنو سن فریاد دھر گے منگ میرا رب میرا وسیلہ خالی نہیں ہوں موڑ دا کیونکہ صحیح نبی پاک دا وارث جانشین میرے کملی والے دے واسطے آسان دعا کرنے آت محمدن الوسیلہ آنے آنے آسان جدو بانگ دے بعد دعا منگنے آتے آنے یا مولا محمد نو وسیلہ تا فرما محمد پاک نو وسیلہ عطا فرما وسیلہ کی ہے مقام شفاعت قیامت نو کملی والا اس مقام دے کھلوے گا جس مقام دے اوتے کھلو کے نبی پاک سرکار نے خدائی دا حساب و کتاب شروع کرونا ہے اللہ نے پہلا حساب اونا چر شروع کرنا ہی نہیں جنہ چر رب نے اپنے پاک محبوب دا سوالیا مکھ نہیں ویکھنا اونا چر حساب شروع رب نے نہیں کرنا محمدن الوسیلہ اتھے بھی کملی والے دے وسیلہ چلنے اتھے بھی حضور دے وسیلہ چلنے حضور سرکار نے اپنے جناب جی اپنے پتر عبدالقادر جیلانی نو اگے وسیلہ اپنے امت لئی بنا چھڈیا اس واسطے روز فرماؤں دے نے فرمایا فرمایا اے میرے مریدہ اے میرے ارادت مندہ او تو مشرق جو بیٹھا ہوئے میں مغرب جو بیٹھا ہوں او تیری عزت تیری عزت ننگی ہوں دی ہوئے میں غوث اتھوں بیٹھے ہی ٹھاک لانا کی خیال اور خدا دی قسم کر گیا نا اے جڑا موضوع ہو رہا ہے نا اے جلسہ اے انتہائی اخلاص نال ہو رہا ہے اس جلسے دا مطالعہ کر دیا ماشاءاللہ فقیر نو نسبت قادری خواب دے اندر نصیب ہوئی ماشاءاللہ او خواب تے لمبا چوڑا ہے بس اینا ہے میں میرا اعلان پہ آندا سپیکر دے فضل احمد چشتی دے سامنے بندہ کھڑا ہوا اندر نہیں فضل احمد چشتی قادری تے میں غوث حضرت شیخ عبد الحق محدث دہلوی دی ایک دعا سی بارگاہ غوثیت دے اندر تے او دعا میں وہی منگدے ہاں آرزو کر کے تے میں سو گیا تے سونے نے یہ نسبت دے دتی نسبت تے پہلا وی آیا سی کیونکہ ساڈے پیر میرے علی شاہ گولڈوی سرکار چشتی وی نے تے قادری وی نے دو میں نسبتہ ہے نہیں لیکن سونے نے خاص فیض فرمائے اس واسطے ایس جلسے چھ اون والا جڑا بندہ ہے دعا کرنے ہیں حضور غوث پاک دے صدقے رب سونا اسا سارے آنو انج دی ہدایت دے وے انج دی ہدایت دے وے
کیویں دا مجمع ہوئے تے حشر والے دیہاڑے سارے ایویں کٹھے غوث تے چڈے تلے کھلوتے ہو ہوندی بارگاہ اج دور کو نہیں جو خدا دی قسم میرے غوث دا وسیلہ رب نے خالی موڑیا ہی نہیں غوث دا وسیلہ خالی نہیں موڑیا رب سونے نے ہاں جی اس واسطے غور فرما اللہ دیا بندے ہو سیدزادہ رب دا سیدزادہ جناب نبی پاک سرکار دا سید فضل دین شاہ صاحب آپ کھلو کے نا تے چٹ پچھو بندہ بھیجن تے خبر پوچھن بھی کی بنیا میرے پتر نال بندے آن کے دسیا حضور امن و امان نال سید زادہ اٹھے اگ وچوں باہر آیا تے سکھ پی ڈگ پیا سونے من گیا تو بڑے ڈاڈے گھرانے دا پتر ہے ادھر ویکھ تے کہن لگا سید نو باہر کڈو تے جن نے تہمت لائی ہے انہوں اسے چکھے چواڑو تے پھر سید سی نا ہائے ہائے والکاظمین الغیظ والعافین عن الناس اللہ فرماندا ہے جڑے میرے ایمان والے نے او غصے نو پی جاندے نے تے لوکاں نو معاف کر چھڑدے نے تے سید جدوں او سکھ نے آکھیا نا سردار نے جن نے تہمت لائی ہے چک وچ چھٹو سید زادہ اگے جتھے بیٹھے سن فرما انہاں چر باہر نہیں آنا جنہاں چر اونوں اگ تو چھڑاواں گا نہیں معاف کر دتا ہے اینوں اگ نہیں لے آنا اس پاسے سکھ ہور پیری ڈگ پیا خدا دی قسم اللہ دے پیارے آئیں جی دنیا لٹی جے انہاں کلاشر کو تھوڑی چکی ہے کوئی شے نہیں جے چکی خدا دی قسم کر کے آنا رب دے پیارے آندے دل لی ایسی وڈی توپ ہوندے نے جدھر چل جا خدا دی خدائی نو بغیر موتوں ہی مار دے جاندے نے کوئی ماشاءاللہ بغیر موتوں بغیر چھری کینچی تو ذبح کر دے جاندے نے ایہی تے اے وہی تے مردے ہوندے نے جڑے بسمل تڑپ دے رہن مگر پٹی وی نہ منگن کیسے عجیب زخمی ہوندے نے انہاں پیاریاں دے جڑے پٹی وی نہیں منگدے آندے نے یار زخم تے نہ پٹی لاوی سانو ایویں زخمی رہن دے قربان جاواں اللہ دے بندیا غور فرماؤ سید فضل دین شاہ صاحب اندر کھلوتے اجڑے دے اندر غلام نے جا کے دسیا سید زادہ امن نال باہر آ گیا ہے پہاڑ دے نال ایک مجلوب رہندا سی سبحان اللہ پہاڑ دے نال ایک مجلوب رہندا اللہ کردا سی دوڑ کے آیا کہن لگا فضل دیاں یار اسا محنت کیتی اے فضل دین شاہ سانو تھاپی نہیں ہو دتی آپ نے فرمایا بے لیا تو کی کیتا آندا اے ہاتھ ویکھ سیدا غوث پاک نے جو آکھیا سی شاباش اگ بجھا میں تے اگ نو ہاتھ مار دے رہا میرے ہاتھ سڑ گئے نے تو دھیان نہیں کیتا بادشاہ سچا رب عالماں دا قربان جاواں اللہ دے بندیاں غور فرما
مجلوب کہنے لگا اور سید آ دیا اگ بجاؤں دے آتھ دے چھالے پہ گئے کیونکہ اللہ اس نے آکھیا سی روخ ادھر کیتی کھڑا ہے مدد جو حکم ہوئے تو غلام سرکار دی خدائی جدر مرضی جو حکم چکرن کسے جناب انا انا دے گی خدا دی قسم کر کے انا غرث پاک سرکار جنہاں دیاں یارویاں تھاں تھاں تے پوٹے پوٹے تے پیر میر علی شاہ گولڑوی فرماؤں دے نے میں گجرات اپنا پڑھائی کردہ ہوں دا سا اے چکوال دے پہاڑا آلے پاسے مکھاڈ شریف دے نال فرمایا میں اتھو آنا ماں پیا تے اگے وے ناما ایک مجذوب ہے تے صاحب دل بندہ ہے پیر میر علی شاہ لکھیا ہے فرمایا دل والا بندہ سی میں اتھوں گزریا میں دل اس خیال پہ کرنا یار پڑھائی چھڈ کے پہلا اللہ اللہ پاسے دوسرے پاسے لگ پئیے اللہ اللہ کرنے او درویش ہن پٹھے کردا ہے پیا تے نال بکرا پیا چاردا ہے تے بکرا وی انج پیا چاردا ہے کہ بکرے نو اتوں ہاتھ پھیردا آندا ہے میں قربان جاواں میرے پیر دیا لے لیا او میں صدقے جاواں میرے پیر دیا لے لیا تے فرمایا او دل والا ایڈا سی کہ میں ارادہ کیتا کہ ہلے علم چھڈنا وا تے پہلا فقیری والے پاسے ٹرنا وا تے اوتھوں ہی آندا ہے علم پورا کر کے بعد دوسرا کام کرنا میں سمجھ گیا بھی بابا کوئی بھریا ہے اندروں تو میں آخیا بابا جی یہ بکرا کا دا جی یہ بکرا میرے غوث پاک دا یہ میرا پیر دا لیلا ہے میں تاں کر کے پیار نال اینوں پالنا وا پیا میں یارویں شریف تے دینا معلوم ہویا اللہ دے ولیاں دی ریت رہی اور اے دے لئی اینا دلیل کافی ہے کہ رب دے ولیاں جو کام کوئی چشتی نہیں جنہیں یار بھی نہ دیتے ہو خدا دی قسم کوئی قادری کوئی سہروردی کوئی نقش بندی بہاول حق زکریہ ملتانی جیڑا بھی ہے نا وہ یار بھی شریف حضور غوث پاک بھی اس واسطے کہ حضور غوث پاک سرکار دے درد منگتے سارے اللہ دے ولی جو میاں محمد بخش صاحب فرماؤں دے لے آل اولادی آل اولادی او تیری دا منگدا سناواں پیر غوث پاک